تساں شیب ابی طالب دی جیل چ منو 2.5 سال تک بچیاں سمیت قید کیتا، منو وہ بھی یاد ہے۔ میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا۔ فرمایا کتے بلال دیاں لتاں چ رسے پا کے انہاں مکے دیاں گلیاں چ کھچ دے رہے، منو وہ بھی یاد ہے۔ کتے میری سنہرا دیاں اکھاں دے اندر تساں گرم سلائیاں کر کے پھیر دیتیاں، جنہرا دیاں چیخاں آج منو مکے دیاں دیواراں چو میرے کناں چ سنائی دے رہیاں نے، منو وہ بھی یاد ہے۔ میرے خبیب نو مکے دے چونک چ سولی تے ٹنگیا، منو وہ بھی یاد ہے۔ کتے تساں میرے کمر تے اوجریاں رکھیاں، منو وہ بھی یاد ہے۔ میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں، منو وہ بھی یاد ہے۔ کتے میری سمیہ نو دو اٹھانا بن کے جسم دو ٹکرے کر دیتا، منو وہ بھی یاد ہے۔ پر منو دسو اج میں تھوڑے نہ سلوک کی کرا، آندے نے تو بھی کریم ہے، تیرا باپ بھی بڑا کریم سی۔ آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم الیوم یخافون سوء الحساب والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاة وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لہم عقبی الدار جنات عدن یدخلونہا ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم والملائکۃ یدخلون علیہم من کل باب سلام علیکم بما صبرتم۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، اہل بیت، تاریخ ختم القرآن۔ حضرات، بلا تاخیر بلا تمہید میں دعوت سخن دینا چاہتا ہوں۔ آج کی اس بزم کے ہمارے آخری مہمان خطیب ذیشان، خطیب اسلام، شیر پاکستان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان کے مرکزی رہنما حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب اپنے مخصوص انداز سے آپ احباب کے سامنے خطاب فرماتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، میرے تو قبل جماعت دے دو جید خطبہ جنہ دے خطابات کو تساں بالتفصیل سماعت فرمایا، اللہ انہاں دا بیان کرنا، تساں احباب دا سننا اور انتظامیہ دے احباب دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ سورہ نساء دی پہلی آیت میں پڑھی اور یہ آیت نبی علیہ السلام جدوں بھی جمعہ دا خطبہ پڑھ دے یا تقریر دا خطبہ پڑھ دے، کہ اس خطبے دیاں 3-4 آیات جڑیاں نے حصہ ہویا کر دیاں سی، جنہ دے اندر پہلی آیت یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، اللہ دے کولو ڈر جاؤ جس طرح ڈرن دا حق ہے، اور اس حال دے اندر تسی دنیا تو جاؤ
کہ تسی مسلمان ہو. اور دوسری ایت سورہ نساء دی یہ پہلی ایت ہے، یا ایھا الناس، اے دنیا دے لوگو. اتھے ایمان والے نے مخاطب کیتا ہے، اتھے الناس کا لفظ ہے. اے دنیا دے لوگو اس رب دے کولو ڈر جاؤ جن نے تھانو پیدا کیتا ہے ایک جان چو. سب تو پہلے اللہ نے حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا. حضرت آدم نو بغیر ماں تے باپ تو پیدا کیتا. حضرت عیسیٰ نو بغیر باپ تو دنیا تے بھیج دیتا. انہاں گلاں تو انہوں علا کل شیء قدیر کہی جائے کہ وہ ہر چیز تے قادر ہے، جویں چاہے جو چاہے وہ کر سکتا ہے. پھر اللہ نے حضرت آدم دی کھبی پسلی دے وچوں اما جی حوا نو پیدا کیتا. پسلی جیڑی ہے نا یہ ٹیڑھی ہے، عورت جیڑی ہے وہ ٹیڑھی پسلی چو پیدا ہوئی ہے. نبی علیہ السلام نے فرمایا کہ تسی پسلی نو سیدھا کرنا چاہو تے کر نہیں سکتے. کئی بندے آندے نے میں زنانی نو سیدھیاں کر دینا ہے، انہوں سیدھے کرتے کرتے آپ سیدھے ہو جاتے. اس طرح ہی ہے نا، زنانیاں نو سیدھا کرنا بندے دی واسطے گل نہیں. نبی علیہ السلام نے فرمایا نو مزید ایسا کرو گے ٹوٹ جائے گی. پسلی سیدھی نہیں ہو سکتی. کیوں بابا جی ایویں ہی تسی کہیں دو آئی سیدھی کر. کھبی پسلی چو اما جی حوا. پھر اللہ نے قرآن دے اندر فرمایا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. پھر اللہ نے اس جوڑے دے وچوں انسانیت دا سلسلہ جاری اور ساری کر دی. اگے اللہ نے کیا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ. اللہ نے سارے رشتے ناتے انسانیت مردہ عورتوں پیدا کرن تو بعد پھر میں تھوڑے درمیان ایک صلہ رحمی پا دی تھی. قیامت دے دن اللہ نے تھانو اپنے دربار چ کھلار کے پوچھنا ہے کہ کچھ تسی دنیا دے اندر رشتہ داری نو جوڑ دے سو یا توڑ دے سو. صلہ رحمی ایک دنیا دا ایسا عمل ہے، ایسی نیکی ہے کہ جدا مقام بھی بڑا اونچا ہے. اللہ پاک نے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ. اللہ نے پوچھنا ہے قیامت رو. نماز کم نہیں آئے گی، روزہ کم نہیں آئے گا، زکات حج کم نہیں آئے گا. جیڑے انسان دے دل دے اندر بغض ہے نا، وہ دی کوئی نیکی بھی قیامت دے دن انہوں فائدہ نہیں دے گی. سنیے توجہ، فرمائے اتقوا اللہ، ڈر جاؤ اپنے رب دے کولو جس طرح ڈرن دا حق ہے. اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہو. ہن مسلمان کنوں کیا جاندا ہے؟ فرمایا المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ. کوئی مسلمان کسے مسلمان تے ظلم نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو ذلیل نہیں کردا، کوئی مسلمان دوسرے مسلمان نو حقیر نہیں سمجھدا. کل المسلم علی المسلم حرام. مسلمان دا مسلمان تے حرام ہے، دمہ و ارزہ و مالو. مسلمان دا مسلمان تے مال حرام ہے، عزت حرام ہے، خون حرام ہے. اور اگے نبی علیہ السلام نے فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ. مسلمان وہی ہے جدی زبان کو جدے ہاتھ کو لو دوجا مسلمان محفوظ ہے. ہن جدی زبان کو دوسرا مسلمان محفوظ نہیں، وہ دیاں نمازاں بھی کوئی فائدہ نہیں دیں گی، وہ دیاں نیکیاں فائدہ نہیں دیں گی. کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابہ نو آپ نے پوچھا مینوں دسو کائنات دے اندر مفلس کون ہے؟ تے نبی پاک دے صحابہ کہنے لگے اللہ رسول جدے کو درہم دینار نہیں ہو مفلس. فرمایا تھوڑے ہاں مفلس ہوئے جدے کول دنیا دا مال نہیں،
دنیا دا خزانہ نہیں میرے ہاں مفلس ہوئے ایک بندہ قیامت دے دن آئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی رب دی عدالت دے اندر آئے گا یہ دا چلان جنت نو ہو جائے گا تے جدوں فرشتے نو لے کے ٹر پین گے ادھروں ایک بندہ آئے گا آکھے گا اللہ جی انہیں منو دنیا چ گالی دیتی سی فرمایا انہوں واپس لے کے آؤ واپس لے آندہ جائے گا اے دیاں نیکیاں انہوں دے دیتیاں جان گیاں دوسرے پاسوں ایک بندہ آئے گا اللہ جی انہیں میری غیبت کیتی سی یہ دیاں نیکیاں انہوں دے دیتیاں جان گیاں ایک تیسرا بندہ آئے گا وہ کہے گا اللہ جی انہیں میری چغلی کیتی سی یہ دیاں نیکیاں انہوں دے دیتیاں جان گیاں چوتھا آئے گا انہیں منو تھپڑ ماریا سی پنجواں آئے گا انہیں میرا حق کھادا سی ان نیکیاں تقسیم ہو رہیاں نے آقا فرماندے نے بندے آندھی بقایا جے لین لگی ہے لیکن دیاں نیکیاں مک گئیاں نے فرمایا میرے محبوب نے جڑے بندے رہ گئے نے انہاں دے گناہ اس بندے تے مسلط کر کے انہوں جہنم دا بالن بنا دیتا جائے گا اس واسطے نماز پڑھنا ہے نماز دی حفاظت بھی کریا کر نیکیاں کرنا ہے نیکیاں دی حفاظت کریا کر زکاتاں دینا ہے حج عمرے کرنا ہے انہاں نو دنیا چی ضائع کر کے نہ چلا جائیں یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتے ولا تموتن الا وانتم مسلمون یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا صلہ رحمی دے متعلق پوچھیا جانا ہے صلہ رحمی کنوں کیا جاندہ ہے تیرا پرا تیرنا چنگا سلوک کردہ ہے تو بھی چنگا کرنا ہے صلہ رحمی نہیں وہ تیرنا مندہ سلوک کرے تو چنگا کر وہ مندہ بولے تو چنگا بولیا کر وہ تیرنا لو ٹوٹے تو پھڑ کے نال جوڑیا کر اے دا نا صلہ رحمی ہے اے نہیں ان ایک چپیڑ ماریے میں دو مارانگا ان ایک گال کڑیے میں چار کڑانگا اے صلہ رحمی نہیں جدوں تو صلہ رحمی کریں گا اپنے پہن پرائیاں رشتہ داران دے نال عرشاں تو آواز ہوں دیئے صلہ رحمی کرنا تیرا کام میں تیری عمر نو زیادہ کرنا میرا کام میں تیرے رزق دے اندر اضافہ کرنا میرا کام میں اور جس پیغمبر دا کلمہ پڑھے ہے وہ نبی بھی صلہ رحمیاں کر دے سن کے نہیں بولو مشرکین مکہ آپ نو پتھر مار دینے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کہا رہوں دے حضرت اماں جی خدیجۃ الکبریٰ اپنے سر دا دوپٹہ سار کے چادر سار کے اپنی سوا میرے پیغمبر تے زخمہ چ رکھ دیاں تے نال کی آندیاں نے کلا واللہ لا یخزی کاللہ ابدا سونیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا اللہ دی قسمیں سونیا اللہ دی قسمیں رب تھوانو کدی آیا نہیں کرے گا کس وجہ تو انکا لتصل الرحیم تسی تے صلہ رحمیاں کرن والے وتقسب المعدوما کما کے لوکاں نو کھوان والے وتحمل الکلا تے لوکاں دا بوجھ اٹھان والے وتقری الضعیفا تے مہمان نوازیاں کرن والے وتعین علی نوائب الحق تے بے آسرا غریبہ لوکاں دی مدد کرن والے سونیا جدے اندر خوبیاں ہون رب نہ بندیاں نو ضائع کردہ ہی نہیں ہن تو اہی ویکھیے نا نبی دی سیرت دے جلسے کرانے ہاں ساڈے وچ بھی ہے گل اسی تے لمے چوڑے مرن جیون مکائے نے
وہ بہو تھلے تھانوں کہڑی چیز ہے جی بہن نہیں دینی بہو تھلے اسی تے مرن جیون مکائے نے سکے بھراواں نے مرن جیون مکایا سالہ سال گزر گئے بول دے نہیں تے بعض دفعہ ایسا بھی ہوتا ہے نماز بھی ایکو رکعت ہی پڑھتے ہیں پیرا نہ پیر کندھے نہ کندھا ملاتے ہیں دل نہیں ملتے دلا چو بغض نہیں جاندا دل اوتھے ہی نے پیر تے کندھے مل گئے اجی اللہ آندے نے تھی پیر تے کندھے زمین تے تسی ملاؤ اور اس تو دل میں مل دیا لیکن اسی آنے دل اوتھے ہی رہن گے پیر مل جان گے لیکن جیڑا بندہ اپنے دل چ بغض رکھدا ہے 1 سال تک توجہ فرمائیے حدیث سنیے حدیث جیڑا 1 سال تک اپنی بہن بھائی دوست نہ نہیں بولتا اللہ دے نامہ اعمال دے اندر 1 قتل دا گناہ درج کر دیندے میرے بھائیو جلسے کرانا مقصد نہیں مزہ تے تیرا بھرا ناراض ہے اتھوں جائے اٹھ کے تو جا کے دی کنڈی کھڑکا کے آکھے بھرا میں تیرے نال صلح کرنا ہے تے جیڑا بندے آپس ناراض ہوندے نے دوجی حدیث بھی سنو سوار تے جمعرات نوں بندیاں دے اعمال اللہ کو پیش ہوندے نے تے جنہ دلاں وچ بغض ہوندا ہے نا اللہ نے انہاں دی نمازاں دا ڈھیر ادھر لا دیو جب تک کہ دل صاف نہیں کرن دے کوئی نیکی قبول نہیں کرنی حتیٰ کہ لیلۃ القدر دی رات جیڑا بندہ لیلۃ القدر دی رات پا لیندا 83 سال دی عبادت دا ثواب ملدا ہے تے جس بندے دے دل چ بغض ہے جیڑا قطع رحمی کرن والا ہے اینو لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کیتا جاندا لیلۃ القدر دی رات قطع تلقی کرن والے نو اللہ معاف نہیں کر دے قطع تلقی کرن والا آمینہ دے لال فرماندے نے اللہ اللہ لا يدخل الجنت قاطعن جیڑا بندہ قطع تلقیاں کرتا ہے آمینہ دے لال دی حدیث ہے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جیڑا بندہ قطع تلقیاں کرتا ہے لا يدخل الجنت قاطعن ایک قطع تلقیاں کرن والا بندہ جیڑا ہے ایک کدی بھی جنت داخل نہیں ہوئے گا اللہ اکبر کبیرہ ایک کدی بھی جنت نہیں جائے گا جیڑا بندہ قطع تلقیاں کرتا ہے یہ جنت حرام ہو گئی ہے تے جیڑا بندہ صلہ رحمی کرتا ہے میرے پیغمبر دے کولے کون والا ہوندا ہے تے آن کے آندا ہے محبوب جی میں تھوڑے کول آیا ہاں مینوں ایک عمل تے ایسا دس دیو جدے نا میں جنت دے قریب ہو جاواں تے جنت دے قریب ہو جاواں جہنم کولوں دور ہو جاواں آقا فرماندے نے اون والیا وعبد اللہ اللہ دی عبادت کر لا تشرک به شیئا او دے نہ شریک نہ ٹھہرائی تے وبالوالدین احسان نہ بڈھے والدین نہ خدمت کریا کر فرمایا وصلۃ الرحم صلہ رحمیاں کریا کر جہنم کولوں دور ہو جائے گا جنت دے قریب ہو جائے گا میرے تھوڑے پیر و مرشد جدو مکے آئے مکے و مدینے آئے جتھے آج مسجد قباء ہے کہ نہیں جتھے 2 نفل پڑھیے عمرے دا ثواب ہے اللہ تھانو اتھے پڑھائے 2 نفل اللہ تھانو مکے مدینے لے جائے آپ جدو اس مقام تے آئے تھے آپ نے پہلا آواز کی کیتا سی پتہ جی افشو السلام اطیم الطعام وصل الارحام صلو باللیل والناس نیام فرمایا افشو السلام سلام عام کر دیو اطیم الطعام آپچ ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو ایک دوسرے نو کھانے کھلایا کرو یہ دینا پیار ود ہے وصل الارحام صلہ رحمیاں کریا کرو صلو باللیل والناس نیام خدائی سو جائے اپنے خدا نہ گلاں کریا کرو پھر میرے محبوب نے یہ دی مثال بن کے وکھایا ہے آؤ نہ منو ایک بخاری دی حدیث یاد آئی ہے حضرت ابو بکر صدیق کہہ جو رضی اللہ تعالی عنہ ایسرا کر کے مکہ چھڑ کے جا رہے نے مکے چو نکلے نے تے اگے ابن دگنا ایک کافران دا سردار ہے
وہ ملتا ہے آندہ ابو بکر کدھر جا رہا ہے آندے نے جی میں مکہ چھڑ کے جا رہا ہوں تیری جڑی قوم ہے انہیں منو کسے پاسے نہیں جان دیتا اللہ اکبر کبیرہ یہ تیری قوم نے منو مکہ چھڑن تے مجبور کر دیتا ہے ابن دگنا کافران دا سردار ہے تے اسرا کر کے پھڑ لیندہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو پھڑ لیندہ ہے تے آندہ ہے آؤ نا میرے نال لے کے مکے دے اندر آ جاندہ ہے مکے دے چوک سے کھڑا ہو جاندہ ہے حضرت ابو بکر صدیق نو پکڑ کے تے آندہ ہے مکے والے ہو ایسے بندے نو تسی مکے جو کڑ رہے ہو انکا لتاسیل الرحیم وَتَحْمِلُ الْقَلَّ وَتَقْرِ الزَّعِیف وَتُعِینُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ ایسے بندے نو کر دے ہو جڑا صلہ رحمیاں کرن والا ہے کما کے لوکاں نو کھوان والا ہے غریباں لوکاں دی مدد کرن والا ہے مہمان نوازیاں کرن والا ہے لوکاں دا بوجھ اٹھان والا ہے پتہ یہ چلتا ہے کھلڑیاں والے دے باسیو جیڑیاں صفتاں میری امی ختیجہ نے آمینہ دے لال دیاں بیان کیتیاں میں وہی صفتاں ابن دگنا نے ابو بکر صدیق دیاں بیان کیتیاں نے ابو بکر بھی صلہ رحمی کرن والے میرے نبی نے عملی ثبوت بھی دیتا ہے جدو مکے دے چڑھائی دا آپ نے پروگرام بنایا نا شورا دا اجلاس ہویا مسجد نبوی کا دا اجلاس ہویا شورا دا اجلاس سارے صحابہ نو آپ نے بلایا فرمایا بھی مکے دے چڑھائی کرنی پیغمبر دیکھ صحابی سن حضرت حاتب بن ابی بلتا یہ بدری صحابی سن انہوں نے ایک جاسوسی دا وچوں ہی لیٹر لکھ دیتا جو طے ہویا نا وہ سارا کچھ ایک لیٹر تے لکھ کے نا ایک بی بی ہے جدا نام ہے سارا اس بی بی نو دے کے تے مدینے و مکے دی طرف توڑ دیتا ادھروں بی بی مدینے و نکلی تے روضہ خاک ایک جگہ اتھے پہنچ دیئے تے آسمان تو جبریل آ گئے سونیا محبوبہ تو آڈی جسوسی دا رکا لے کے ایک بی بی جا رہی ہے فلاں جگاتے ہوئے حضرت علی حضرت ابو مرصد حضرت اسود حضرت زبیر چار صحابہ نو آپ نے پہ جاؤ بھائی رکا لے کے آؤ صحابہ نے جا کے اس بی بی نو پوچھے ہے اسے ہی جگہ دے ہوتے اس بی بی نو کھڑے ہاں پایا ہے جس جگہ دا آمینہ دے لال نے دسیا سی بی بی نو کیا رکا دے انہیں سارا سامان اگے سڑ دیتا ہے سامان دی تلاشی لئی گئی ہے سامان جو رکا نہیں نکلتا حضرت ابو مرصد غنوی رضی اللہ تعالیٰ نو فرما دینے فرمایا علی جی اس بی بی دے کول رکا کوئی نہیں اللہ اکبر کبیرہ حضرت علی رضی اللہ تعالیٰ نو فرما دینے ابو مرشد اے بی بی جھوٹی ہو سکتی ہے جن نے سانو مدینے جو پیجے آؤ دی زبان غلط نہیں ہو سکتی جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی یہ ساڈا عقیدہ ہے بولو آقا فرماندے نے رکوع چوٹ کے کی پڑھ دے اور ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا تو میں بائی دی وے چل دیا حدیث بیان کی تھی میرے پیغمبر دے پیچھے ایک صحابی نے کلمے کہہ دیتے اونچی جئی ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِي آپ نے سلام پھیریا کون سی ہے جنہیں کلمے کہے نے وہ صحابی آندہ میں ڈر گیا پھر آقا فرماتے نے کون سی جنہیں کلمے کہے نے وہ صحابی آندہ اللہ رسول میں کہے نے فرمایا جدوں تو ایک کلمے کہہ رہا سے میں اپنی آنکھاں نہ ویکھے ہے آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جیڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن میں کیا 39 فرشتے آج بھی آؤں نے پر آؤں دے وابیاں دی مسیح تھے وہ بول دے نہیں ساڑھے تو علاوہ اے رکوع تو بعد اے دعا پڑھ دے ہی کو نہیں ادھر تے سدھے بھی نہیں ہوں دے رکوع تو ٹھا صحیح دے جی وہ بول دے نہیں میں گل صحیح نہیں کر رہے ادھر نہیں پڑھ دے اور رکوع تو سدھے نہیں ہوں دے پڑھنی کی چھوئے اس زمین تی ترتی تے اس حدیث تے عمل کردہ صرف اہل حدیث اور اس زمین تے اگر اہل حدیث نہ ہوں دے پھر اس حدیث تے عمل کون کردہ
ایک منو کہنے لگا سانو بھی 39 فرشتے بکھاؤ نا آسمان تو اتر دے. میں کیا کملیا میں فرشتے اتر دے ویخ بھی لواں مینوں فرشتے ویخ کے بھی اینا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. کیوں؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں. دل نبی دے نظارے کولو رج دئی نہیں. گل سن والی جے آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں. حضرت حاتب کو رکا لے کے مدینے آئے پڑھ کے سنایا گیا مسجد نبوی فل کوہرام مچ جاندا ہے. حاتب بن ابی بلتا جیڑا اے منافق ہو گیا مرتد ہو گیا ادھے صحابہ نے مرتد ہو گیا اندے محن منافق ہو گیا. حاتب بن ابی بلتا وچوں ہی اٹھے کہنے لگے اللہ رسول میری گل سن لیا جے فیصلہ نہ جے کوئی صادر فرمایا جے پہلو میری گل سن لو. نہ میں منافق ہویا تے نہ میں مرتد ہویا. میرے بیوی بچے رشتہ دار مکے ہی سن تے میں کہا کہ میرے بچیاں نوں نہیں مار دین میرے رشتہ داراں نوں نہ مار دین انہاں تے ظلم نہ کرن. انہاں دی محبت غالب آ گئی ہے تے میں جاسوسی دا لیٹر لکھ بیٹھا. اصل گل اے وے حضرت عمر فرمان لگے دی کوئی گل نہ منیا جی اللہ رسول اشارہ کرو دی گردن ہوئے تواڈے پیروں ایڈا بڑا جرم. آقا فرماندے نے عمر حاتب بن ابی بلتا بدری صحابی ہے بدریاں نو رب نے آسمان تو چاند کے کیا سی اعملوا بما شئتم قد غفرت لکم. بدریو اج تو بعد جویں دے مرضی عمل کرو میں تھانو قیامت تک معاف کر چھڑے. قیامت تک. نالے عمر چنگی ماڑی سجنا کولو چھوٹیاں چھوٹیاں گلاں دے یاریاں نہ چھڈیا کرو. اینے پیسے نہیں دیتے میں انہوں فلانے پیسے دے وہ پیسے دے لیندا تے انہیں لینے کتھوں سن بول دے نہیں ایتھے کو لے کے دیندا جی جے کہے نہ کوئی یاری یوری مکانی ہے تو انہوں پیسے دے لو. انہیں فلاں کام نہیں کیا نا نا. چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جان دی یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی. اے ویکھ لے کنی صلہ رحمی ہے ایدہ کوئی چھوٹا جرم ہے جاسوسی کرنا چھوٹا گناہ ہے ایدی سزا قتل ہے. لیکن میرے پیغمبر نے ٹالیا کیوں عمر جنو رب نے معاف کیتا ہے اسی کون سزاواں دین والے. میرے پیغمبر نے مکے تے حملہ کر دیتا ہے تے ایک صحابی آندا ہے سعد بن معاذ دا نام ہے آندے نے الیوم یوم الملحمہ آج تے کافراں کو گن گن کے بدلے لوانگے آج تے کافراں دے کولوں گن گن کے ہاں بدلے لینے نے انہاں دے جسم دے ٹکرے کر دینے نے گوشت کر دینا ہے. میرے پیغمبر دے کان پاک چ آواز پیندی ہے تے آقا دے کندھے تے ہتھ رکھ کے آندے نے الیوم یوم المرحمہ اوے اج تے رحم کرن دا دینے آج ملحمہ نہیں الیوم یوم المرحمہ آج تے رحم کرن دا دینے. میرے پیغمبر نو پتہ لگ گیا ہے آج صحابہ دے ارادے چنگے نہیں. آپ نے سارے صحابہ نو جڑا 10,000 دا لشکر لے کے آئے نے آپ نے باری کٹھیاں کر لیا فرمایا میرے صحابیو جڑا آگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں کہنا جڑا حرم چاہ جائے انہوں کچھ نہیں کہنا جڑا ابو سفیان دے کر چلا جائے کچھ نہیں کہنا.
جیڑا حکیم بن حزام دے کر چلا جائے کچھ نہیں کہنا، جیڑا اپنے گھر وڑ کے دروازہ بند کر لے کچھ نہیں کہنا، بیبیاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، بیماراں نو کچھ نہیں کہنا۔ حضرت عمر آندے نے محبوب جی سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا، پھر رہ کے رہ گیا اے جے صلہ رحمی۔ او دے باوجود 2000 قیدی بنا کے حرم دے سین چ لین دے نے، تے جتھے اج بیت اللہ دا دروازہ ہے ادوں وی ایتھے ہی سی۔ میرے آقا بیت اللہ دی دہلیز تے چڑھ جاندے نے، اس طرح دوویں ہاتھ پا لے تے خطبہ کتھوں شروع ہویا ہے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ نہیں الہ مگر وہ کلا ہی ہے، او دا کوئی شریک نہیں، انہیں اپنے بندے دی مدد کیتی ہے، اپنے بندے نو غلبہ دیتا ہے تے اینا مشرکاں نو مغلوب کیتا ہے، تے نالی 2000 سامنے کھڑے نے، ہاتھ کڑیاں لگیاں نے تے پگاں اینا بنیاں نے۔ آقا فرماندے نو مکے والے ہو تساں میرے تے اوجریاں رکھیاں مینوں او بھی یاد ہے، تساں مینوں مزمم آکھیا مینوں او بھی یاد ہے، میرے قتل دے منصوبے بنائے مینوں او بھی یاد ہے، تساں شیب ابی طالب دی جیل چ مینوں 2.5 سال تک بچیاں سمیت قید کیتا مینوں او بھی یاد ہے، میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا۔ فرمایا کتے بلال دیاں لتاں چ رسے پا کے انہاں مکے دیاں گلیاں چ کھچ دے رہے مینوں او بھی یاد ہے، کتے میری سنہرا دیاں اکھاں دے اندر تساں گرم سلائیاں کر کے پھیر دتیاں، سنہرا دیاں چیخاں آج مینوں مکے دیاں دیواراں چو میرے کناں چ سنائی دے رہیاں نے، مینوں او بھی یاد ہے، میرے خبیب نو مکے دے چونک چ سولی تے ٹنگیا مینوں او بھی یاد ہے، کتے تساں میرے کمر تے اوجریاں رکھیاں مینوں او بھی یاد ہے، میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں مینوں او بھی یاد ہے، کتے میری سمیہ نو دو اٹھانا بن کے جسم دو ٹکرے کر دیتا مینوں او بھی یاد ہے، پر مینوں دسو اج میں تھوڑے نہ سلوک کی کراں؟ آندے نے تو بھی کریم ہے، تیرا باپ بھی بڑا کریم سی، تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم الیوم۔ مکے والیو جویں یوسف نے بھراواں نو معاف کیتا سی، جاؤ میں محمد نے اج تھانوں معاف کر چھڈیا ہے۔ تیرے رشتہ داراں تینوں اینے دکھ تے نہیں دیتے، جے دیتے نے تے دسو۔ اور جنہ مکے والیاں نے نبی نو ستایا انہاں تھوڑے رشتہ داراں تھانوں ستایا؟ وہ بولو۔ جدوں دو اعلان کیتا جاؤ میں معاف کر چھڈیا، تیرا 2000 ہے، اوتھے ہی پڑھ لیندا وَنَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ اے جے صلہ رحمی انہاں برا سلوک کیتا ہے، آقا نے جیڑا بندہ حق تے رہ کے نہیں نہ لڑدا، آقا فرماندے نے مینوں جنت ایک محل دی ضمانت دینا ہے، تو حق تے میں بھرا تیرا جڑا وہ جھوٹا تو سچا ہے، تو سچا ہو کے لڑدا نہیں، سچا ہو کے تو صلہ رحمی کرنا۔ آقا فرماندے نے میں ضامن ہاں، میں تینوں جنت دے وسط وچ ایک محل دی ضمانت دینا۔ کوئی چھوٹی گل جی تے جیڑے لوگ صلہ رحمیاں کردے نے
قرآن آندا والذین یصلون ما امر اللہ بی ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب والذین صبروا ابتغاء وجه ربهم واقاموا الصلاة وانفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة اولئک لهم عقبى الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم. وہ لوگ جڑے صلہ رحمیاں کردے نے رشتہ داریاں نو جوڑ دے نے آندے نے کدے قیامت نو پھڑے نہ جائیے رب کولو ڈر کے تے رشتہ داراں دی بدتمیزی تے رشتہ داراں دی بد سلوکی تے او صبر بھی کردے نے. پرات نالو ٹوٹ دے پھڑ پھڑ کے نال جوڑ دے تے قطع تلقی بڑا وڈا گناہ ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں کوفے دی مسجد درس دیندے تے مسجد جڑی ہے کھچا کھچ پری ہوندی لکھاں دا اجتماع ہوندا دعا کرن لگ دے. حضرت ابو ہریرہ دے پتہ کی آندے بھئی پورے مجمع وچ کوئی قطع تلقی کرن والا بیٹھا اٹھ کے چلا جائے او دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہونی. سبحان اللہ. دعا قبول نہیں ہو. ایک نوجوان اٹھیا وچوں جا کے پھپھو نال صلح کر کے آیا آندا جی میں پھپھو نال ناراض سا تے میں صلح کر کے آیا. ہن کوئی پھپھی نال ناراض ہے کوئی خالہ نال ناراض ہے کوئی سکے ماں باپ نال نہیں بولدا. ایسے کم وقت بھی ہے ہجے تک صلہ رحمی دے اندر پہلا نمبر قرآن دے اندر ماں باپ دا ہے. وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ. یعنی عبادت تو بعد دوجا نمبر کدھر ہے وہ بڑھے والدین دا صلہ رحمی کرنی ہے. پہلا نمبر والدین دے. رب نے اپنی عبادت نہ والدین دی خدمت کو اٹیچ کر دیتا ہے. ایک جگہ تو نہیں 5 مقامات کی ٹیک ہے. آخر تے کیا ہے نشکر لی والی والدی میرا بھی شکر ادا کر بڑھے ماں باپ دا بھی شکر ادا کر. تے اسی اور والدین دے اگے سامنے اکھ چک پا کے بولنا گستاخی ہے. والد دے اگے اچھی بولنا بھی گستاخی ہے. باپ دی اکھ چک پا کے گل کرنا گستاخی ہے. چیخ چیخ کے بولنا گستاخی ہے. یاد رکھو جس طرح مشرک جنت چ نہیں جا سکتا ایویں والدین دا بے ادب بھی جنت چ نہیں جا سکتا. یہ کبیرہ گناہ ہے. یہ نریاں نمازاں تے روزے تے اللہ اللہ کام نہیں ہونی. صلہ رحمی کریا کر والدین نہ رشتہ داراں دے نال عزیز و اقارب دے نال. آمینہ دے لال نے معاف کیتا ہے. میرے پیغمبر بیت اللہ دی دیوار دے نال ٹیک لا کے بیٹھے نے نبی دے یار ایک قیدی لے کے آئے. ادا نام ہے واشی بن حرب جن نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں انگلاں کٹیاں نک کٹیا کن کٹیا تے پوری لاش کا مسئلہ کر دیتا ہے. اینو جدوں لے کے آئے تے نبی دی نگاہ واشی تے پینی ہے
تے میرے آقا اٹھ کے بہ جاندے نے آندے نے واشی کلمہ پڑھاواں گا پہلو منو میرے چاچے امیر حمزہ دی داستان تے سنا تے واشی نے حضرت امیر حمزہ دی داستان شہادت شروع کیتی ہے تے نبی دی رو رو کے ہچکیاں بچ جاندیاں نے آقا فرماندے نے واشی میں کلمہ تینوں پڑھا دینا وہاں لیکن میری آنکھاں دے سامنے نہ آئی جدو آئے گا منو چاچا امیر حمزہ یاد آئے گا ان دکھاؤ نا ایڈے وڈے جگرے دا کو مالک عہد لے آؤ بول دے نہیں ایک ہور قیدی آیا ایدہ نا حبار بن اسود حبار کون ہے جنہیں آپ دی بیٹی زینب نو نیزہ مارے آسی تیاں دے دکھ ماپیاں کلو برداشت نہیں ہوندے بچہ پیٹ دے اندر ہے تے ساکت ہو جاندہ ہے بی بی زینب نو میرے پیغمبر کو پچھایا جاندہ ہے تے خون دے اندر لت پت اپنی بیٹی نو نبی نے ویکھے ہے تے آقا دیاں کھان ڈھل گئیاں تے فرماندے نے او مکے والے ہو میں تھوڑے تے ظلم تے کوئی نہیں کیتا مکے والے ہو میں تھوانو کوئی دکھ تے نہیں دیتا تیاں تے سارے اندیاں سانجیاں ہی ہندیاں نے ایک ہی نیر مارے آجے آقا فرماندے نے بار تھوانو بیت اللہ دی غلاب تے وچ چھپیا بھی نظر آ جائے انہوں معاف نہیں کرنا بار نو مکے پتا لگا سیدھا مدینے تیان کے نا مسے نبی چاندہ میں ہی بار ہاں جی دل کردہ جی معاف کر دو دل کردہ جی پھٹے چاڑ دے مار دو لیکن آقا فرمان دینے ہے بار جا میں تینوں اپنی بیٹی تا ظلم معاف کر چھڑے اے جے سلا رہنی در گزر کرنا معاف کرنا پر ہون کوئی نہیں تائیں تے لڑائیاں نہیں مکدیاں ساڑے خاندانہ بول دے جھگڑے نہیں مکدے ایک دوسرے نو ستایا نہ کرو قطع تلقیاں نہ کریا کرو نمازائی قیامت نو کام نہیں آنیاں یہ حقوق العباد بھی بڑی وڈی نعمت ہے یہ بھی بہت بڑا مسئلہ ہے حقوق اللہ توبہ کرن دی وجہ تو معاف ہو جاندے نے لیکن حقوق العباد معاف نہیں ہوندے جب تک وہ بندہ معاف نہ کرے رب بھی معاف نہیں جے کرنا میرے بھائی آئیے میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں حبار کلمہ پڑھ لے مسلمان ہو گیا فرمایا تو ہی میری آنکھاں دے سامنے نہ ہے جدو آئے گا منو بیٹی زینب یاد آئے معاف کر چھڑے ایسے ابھی بن گئے کچھ جگرہ لیا ہوتے صحیح آقا اتھو نکلے نا تے حنین وال پھیرا بج گیا مولے غنیمت بڑا ملیا نبی نے وہ جڑے 2009 مسلمان ہو سارا ہی مال انہوں نے دے چھڑے ان جڑے انساری مہاجر سن نا نوجوان جنہاں نے ینگ بلیڈ آندے نوجوان وہ پتہ کی آکھن لو جہاد کرن نو اسی لڑن نو اسی مرن نو اسی ساڑیاں تلواراں نال خون بھی نہیں سکیا نبی نے مال پہلو اپنے پہلیاں نو دے چھڑے تو انہوں پتہ بندے گلاں دے نہیں نہ کر دے کرنو نہیں صحابہ آسمان تو جبریل آئے امام بخاری نے باب بنے محبوب جی جن پتوں پہ تکیا تھا وہی پتے ہوا دینے لگے کی ہوئے سونیا اے سارے گلاں پہ کر دینے آقا فرماندے نے تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھوانو غنی کیتا تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے تھوانو ہدایت دیتی تسی آپس دشمن سو میری وجہ تو اللہ نے تھوڑے پیار پایا تو ان چوتھی گل مینوں آکو جدو تو مدینے آیا تینوں رہن واسطے تھا کو نہیں دینا رہن واسطے ایسا تھا دیتی آقا فرماندے نے بولتے نہیں تو اگواندے نے سونیا بولن جو گا چھڑیا ہی نہیں جے بولیے کی ہون پنجوی لگی جے مرم پٹی ہون اینو قائد آندے نے اینو لیڈر آندے نے بھائی عثمان بھائی بیعداللہ اے لیڈر ہے پٹی کی الا ترزون کیا تسی راضی نہیں مکے والے مالو منال لے جن تسی آمینہ دا لال لے جاؤ تسی راضی نہیں اور تسی راضی نہیں
100 وار اسی ہاں راضی 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے اللہ تھانوں سارے نبی دا ساتھ نصیب پتا جی نا ایسے ہی انہیں دے وچ 6000 نبی علیہ السلام نے قیدی بھی بنائے بول دے رہے انہاں قیدیاں چ نبی دی رضائی بہن شیمہ بھی تے ماں حلیمہ بھی اگلے دن میں رحمت للعالمین پڑھنا سا پیا تے قاضی صاحب آندے نے جدے باپ دا نام عبداللہ ہوئے ماں دا نام آمنہ ہوئے دائیا دا نام حلیمہ ہوئے جنہیں عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے امن والی گوچ جنم لیا ہوئے حلم والا دودھ پیتا ہوئے انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ نہیں کیا جا سکتا ان قیدی 6000 بہن شیمان دیئے وہ نبی دیو سپاہی ہو تھوڑا جرنیل کتے ہوئے کہنے لگی اماں تو ساڑھے جرنیل نو کی کہنا ہے کہنے لگی ایک کاری ملاؤ تے صحیح اکھاں چکھاں مل گیا سارے راضی کھول جا 55 سال تو بعد اج ملاقات ہونی ہے پہن دی ویر نا تے رضائی پرائے رضائی پہن ہے سکی پہن نہیں ای تے سکیاں پہناں دے حق مار جانے ہیں نا اسی آنے آؤ عدالتی ہو کچھاری جا جتے زور لگ دے لاغ للہ تے کئی بابے بیٹیاں دے حق کھو کے بیٹیاں نو دین دے نے بابا تہجد کام نہیں آئے گی تیری تکبیر اولا کام نہیں آئے گی اگر بیٹیاں دے حق چھین کے بیٹیاں نو دے کے ٹر گیا اپنی قبر دا فکر کر تیرے بیٹیاں تیرا حساب نہیں دینا حساب تو دینا جیڑا شریعت نے حصہ مقرر کیتا ہے کون ہے تو اپنی بیٹیاں دا حق غضب کرنے والا ایک گٹھ زمین کسے دی نجائز قبضے چ لائے گا قیامت نو جہنم دی آگ دے 7 توق بنا کے تیرے گلے چ لڑکا دیتے جان اسی یہ معمولی کے سمجھنے نمازاں بھی پڑھی جانے بانگاں بھی دئی جانے تکبیراں بھی کہی جانے تکبیر اولا نہ نماز بھی پڑھی دل چ کفر ایڈا پیڑا ہے کہ بیٹی نو حق دینا موت سمجھنے یا تے اس طرح کرو نا قرآن چو آیت ہی کر چھڑو کوئی میں دا سلسلہ نہیں ہو سکتا نہ ہی پڑھیے لِلذَّکَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَیَیْنِ مذکر نو ڈبل مؤنث نو ایک تینو ڈبل رب نے دیتا ہے تینو ایک حصہ پہندا بھی بارہ نہیں کھاندا آقا دا خیمہ دور لگا تے پہن گئی نا رحمت للعالمین جو قاضی صاحب لے دینے اس طرح کر کے نا بازو تو کپڑا تاں کیتا ہے تے آندی ویرا ہے چھوٹے ہوندے تو دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے تے پتہ کی آندی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردے سن دور ڈراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں گلاں گرنیاں نے
ویرا نال میں تیرے تے کی آندی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وا تیری پین رضائی تے تمہیں ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما اے میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری سی دودھ پلاندی میں سا تینوں جاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی آج تو بن گیا پیر جگاندا آج تو بن گیا پیر جگاندا تے پایا شان اچیرا اے صحابہ تیرے پکڑ لے اندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے ایک گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے بہنا نہ ظلم کرنے والوں بہنا نو اپنے گھروں تکے دین والے ہو صرف لوی دی سیرت دیکھو موڈیا اتوں چادر لا کے یہ چادر کیڑی ہے یا ایوہ المزمل یا ایوہ المدثر یہ چادر ہے موڈیا اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارل تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی یہ غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دیٹھ وشائی نبی کے آنا نفرت کرے ہو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیما جو رہی ہے مینو کھڈاندی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلاندی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیما حلیمہ دے پاروں اے چھڑ دے ہو گئی دی سارے جد حضرت نے صحابہ تائیں اپنا حکم سنایا پین شیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا یہ 6000 دا 6000 ہی پڑھ لیں دے اے جے صلہ رحمی تے دے فیدے وَنَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ ایک واقعہ آخری سن لو دعا کریے ایک بندہ وہ بھی آیا جنہیں مسجد نبوی چ کھلو کے تمکیاں لائی یمامہ دا گورنر سمامہ آیا رضی اللہ تعالی اب بولتے نہیں سنا دے ہاں تھکتے نہیں گئے نعرہ تکبیر آج دروا مشکل کشا اہل حدیث کے دو وصول حضرت مولانا یوسف مسروری صاحب یمامہ دا گورنر آیا صحابہ نے پھر کے لین دا لے آگے تھمے نہ بند دیتا نبی علیہ السلام آئے جی یمامہ دا گورنر سمامہ آیا لمبا قد چوڑا سینہ آکڑی گردن جنہیں حکمرانی دے ایپسن سارے یہ دن پائے جاندے ہیں نبی علیہ السلام نے فرمایا سمامہ سنا بھائی کی حال ہے
آندا بن کے پوچھتے ہو کی حال ہے, چھڑ کے پوچھو کی حال. فرمایا بڑا تیز مزاج آدمی ہے, یہ کیا دے کچھ نہیں, اللہ رسول لے آگے بننے آئیے نو ماریا موریا نہیں ہسا, کیا کچھ نہیں. فرمایا دی روٹی میں محمد دے گھر وچ آئی, کیڈا خوش نصیب ہے. اما عائشہ دے ہتھاں دیاں پکیاں روٹیاں, نبی دی اونٹنی دا دودھ, ایک گڑوی دودھ تے 7 روٹیاں, یہ 7 روٹیاں بھی کھا گیا تے گڑوا دودھ بھی تے 7 دوپہر تے 7 شام, 21 روٹیاں 3 گڑویاں دودھ, یہ ایک دن کی خوراک سی. اجے مشرک بدا سی, کھلا ہوندا تے 42 کھاندا, بجے مشرک نے 21 کھادیاں. بھائی عبید اللہ بندہ کھلا ہوئے ٹرے پھرے تے بھوک زیادہ لگتی ہے, کیوں بھی صدیقی تینوں تے ویسے بھی زیادہ لگتی ہے, اینوں ہر 2 گھنٹے بعد بھوک لگتی ہے. نبی علیہ السلام آئے تجھے دن, سماما ذرا نظر اٹھا کے ویکھتے صحیح, کہیں دے کچھ نہیں. آندا جا کم کر, نہیں ویندا, بدترین چہرہ تیرا چہرہ, بدترین بستی تیری بستی. معاذ اللہ. ہائے ہائے ہائے. حضرت علامہ شہیدان نے دی یہ گل سن کے جبریل بھی کیا تو غضب چاہ گیا, لیکن ہمیشہ مسکران والا مسکرائے. اور میں کہیں دے کچھ نہیں. میں کیا سماما تو ویکھے ہی نہیں, ویکھ لیندا تے گل تو اجے میرا محبوب نہیں ڈٹھا, جنوں ویکھیاں چن شرماوے. جے او جاوے سیر کرنو سارا فلک سجایا جاوے. جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے. واہ واہ سونا حسن مہیدہ جدی چال نہ چلی جاوے. تیجے دن پھر آقا ہے, سماما کی حال ہے؟ آندہ ان تقتل زاد من وَإِن تُنِمْ لَا مُنَامِن. قتل کرے گا پیچھے بدلہ لینا والے بڑے نے, تے یہ چھڑ دیں گا تیرے احسان دا بدلہ نہیں دے سکا. حضرت عمر دا ہاتھ نہ تلوار دے دستے تے کم رہے, اکھا سرخ نے. آقا نے عمر وال ویکھا, فرمایا عمر رک جائے, انہوں کچھ نہیں کہنا. اللہ رسول میرے ہوندیا تھوڑے نہ کوئی ایویں گل کرے, اگر تھوڑا آدم ملوزے خاطر نہ ہوندہ ہے دی گردن تھوڑے پیر ہونے سے میرے ہوندے. فرمایا عمر کچھ نہیں کہنا. تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے, اتا تے ویکھ کیتیاں اکھی امبول نے. اے شہر مدینہ جتے رحمت غفار دی کہندا سماما جیڑا شہر مدینہ ہے, سنا جا نام میرا سڑ جاندہ سینہ ہے. تیرے نام تھی منو ڈاڈا ایکینہ ہے, شکل نہ باوے تیری کال جا ساڑ دی. زد ایدی اتے ترس آیا سرکارانو, چھڑ دیو اینو حکم دے دیتا یارانو. یہ ان تمکیاں لا رہے ہیں. تے آقا نے کی کیتا ہے, اے صلہ رحمی ہے, اے در گزر وڈا چودھری ابھی چھڑ دیو. اندر نے جو رسیاں کھولیاں دے میں مسے نبی چو نا دڑکی لا دی تھی. دڑکی سمجھ دیو دور. اندر نے قدم اگے نو جا رہے نے, دل اوتھے ہی چھڑا ہے, دل اوتھے ہی قدم اگے نو. اگے کھجوراں دا جونڈا ہے. میں کہا سماما بڑے بڑے جرنیل ویکھے, حکمران ویکھے, بادشاہ ویکھے, پر ایڈے حوصلے والا آج تک تو کو نہیں ویکھے. اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا, دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا.
میں کردا رہا سختی پر او نرمی وخامدا اے خلق گواہی دیندا احمد سچیار دی وَإِنَّكَ لَعَلَىٰ ہن جنی تیزی چ گیا سی نا ادو دگنی تیزی چ واپس پلٹے مدینے دا ماہ تمام مسجد نبوی دے کچے سین جاگا بیٹھے سامنے گیٹ تے نظر ماری سمامہ کھڑا ہے آقا فرماتے ہیں پھر آ گئے سمامہ آندا ہے جی اپنا بنا کے چھڑ کے کہیں دے پھر آ گئے ہیں کیا اسیری ہے کیا رہائی ہے اگے تیرا چہرہ نہیں سی ویکھیا ہن ویکھ لیا زندگی بھر تیری زلف دا اسیر ہو گیا کیوں ہے کی لینا ہے کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی منا سچی توحید جی تسی او سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی لے آؤ بھائی روٹی پھر لے آؤ کلمہ پڑھے 7 روٹیاں پھر آئیں روٹین چ تے کلمہ پڑھن تو بعد ایک ہی کھادی سو مشرک ایڈا وی آئی پی لے جو دا جے ایک ہی کھادی کنیاں ودیاں وہ بولو تے صحیح 6 ودیاں 6 دوپہر لے بھی 6 شام نو بھی 6 18 روٹیاں ودیاں تے 3 کھاندا ہے جدو شرک دا گند اندروں نکلیا نا ایویں سمجھو جدو بھابی بنیا تو 3 ہی کھادیاں بول دے 3 کھاد سیابان نے کتھے 3 فرمایا سبعۃ امواء مشرک 7 اندراں جی کھاندا ہے معاہد ایک جی کھاندا ہے ہن ایتھوں گیا مکے ہو گیا یمامہ چو کنک سپلائی یہ کردا ہے مکے انہیں کنک تے بین لا دیتا اج تو بعد ایک دانہ مکے نہیں جانا بھائی مکے جی قید پہ گیا مردار خان تے مجبور ہو گئے سردار ابو سفیان دی قیادت چ پگا بنیاں چودھریاں نے وڈیاں تے آئے سمامہ کنک بند کر چڑی سمامہ دا نہ جو ایتھوں کنک ملے گی محمد دیاں جتیاں جو ملے گی دوڑ جو ایتھوں پرمٹ مدینیوں لے کے آؤ پھر کنک دیاں گا نہ جو ابو سفیان دنا بڑا سی وہ دوسرے سردار چوری کہنے لگے مدینے چلیے انہوں نے کہا مدینے نے جائے پتہ ہے مکیوں تو ہاں کیویں کڈے ہے اوتھے نہیں جانا ایتھے بیٹھ کے چٹھی لے ہو یہ سارے سرداراں نے مکہ لگے نے چٹھی لین تے بابا سمسام ہی کدے نال ہی بیٹھا داد کے تیرے بھوکے دیندے دہائیاں نے داد کے تیرے بھوکے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑیاں بالا نے پائیاں نے تیریاں پینا چاچیاں پھپھیاں تے تائیاں نے روون تمام پک ول ول کے مار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی چٹھی جو پڑھ کے سنائی گئی نا نبی دی رو رو کے داڑھی تارو وہ پاوے کافر سن ہے تے اپنے چاچے بابے ہی سن نا آقا فرماندے نے سمامہ نو چٹھی چلدی لے ہو مکے والاں دے بال بھی بھوکے مر چلے نے سمامہ حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاوے نے کافر پر اعداد کے میرے نے اے جے سلا رحمی انہاں دا سلوک ویکھو جوابی ویکھو انہاں مکے جو کیویں کڈیا انہاں کی کیتا ہے مزہ تے تاں اج مجمع وچ جڑے 2 لڑے نے صلح کر کے جان یہ کہ بہن نال ناراض ہو تے گھر جا کے صلح کر تینوں ڈبل ثواب ملے گا ڈبل کسے بھائی دوست نال ناراض ہے اللہ دی رضا واسطے صلح کر لے ڈبل ثواب ملے گا اللہ آسمان تے راضی ہو جائے گا ادھر ویکھنا نبی دی سیرت ویکھو حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاوے نے کافر پر اعداد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے بھوک نے الیرے نے چنگی عادت نیوں بہتا غصہ نیک ابرار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی
نبی دی چٹھی گئی کنکاں کھل گئیاں ایدا نا ہی صلہ رحمی جے جڑا بندہ صلہ رحمی کردا نا قیامت نو جنت دے 8 دروازیاں چوں آواز پینی ہے 8 دروازیاں چوں ایک دروازے چوں نہیں 8 دروازے جڑا رشتہ داراں دے برے سلوک تے صبر کردا ہے اونوں بھی 8 دروازیاں چ کیونکہ والملائکۃ یدخلون علیہم من کل باب تے 8 دروازے جو کی کہہ گے فرشتے سلام علیکم بما صبرتم سبحان اللہ اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے میرے بھائیو در گزر کرنا ہے رشتہ داری نو جوڑنا ہے توڑنا نہیں قطع تلقی نہیں کرنی نبی پاک نے فرمایا قطع تلقی کرنا ارب الربا سب تو بڑا سود جڑا نا وہ رشتہ داری نو توڑنا ہے تے سود دا گناہ ویکھو کڈا بڑا ہے ہلکا گناہ ہے کہ بندہ 36 مرتبہ اپنی ماں نال بدکاری کردا ہے سب تو ہلکا گناہ ہے تے رشتہ داری نو قطع تلقی کرنا ارب الربا نبی پاک نے فرمایا سب تو بڑا سود ہے اس واسطے میرے بھائیو اللہ صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے میرے انتہائی بڑے بھائی عبید اللہ صاحب اللہ تعالیٰ عبید اللہ جٹھول صاحب اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی دے اور جنہ ساتھیاں نے دوستاں نے یہ پروگرام دا انعقاد کیتا اللہ قبول فرمائے الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید میرے انتہائی مخلص بھائی حضرت مولانا رانا حافظ عثمان شاکر حفظہ اللہ اور دیگر علماء اکرام خطبہ اعظام اللہ سب دا بیٹھنا سننا سنانا اللہ قبول فرمائے تھوڑا بھی سننا میرا سنانا میریاں ماما بہنا بیٹیاں دا سننا اللہ قبول فرمائے اور آپس کے اندر قطع تلقی تو اللہ محفوظ فرمائے اللہ صلہ رحمی کرم دی توفیق عطا فرمائے جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنائے جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغیچے بنا بھائی عبید اللہ صاحب دے والدین میرے والدین بھائی عثمان صاحب دے اور دیگر رفقا دے اللہ ساڈے ماں باپ جتے آرام کر رہے ہیں انہاں دیاں قبراں نوں اپنے نور نہ منور فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نوں درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزوواں پوریاں فرما جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما اللہ جنہ ساتھیاں نے کھانے دا انتظام کیتا ہے اللہ یہ انتظام و اہتمام کیتا ہے تعاون کیتا ہے اللہ انہاں دے رزقاں وچ برکتاں عطا فرما علماء دا کے سنانا قبول فرما ساڈا سنانا قبول فرما انہاں دا سننا قبول فرما قبر حشر دیاں سختیاں کولوں محفوظ فرما میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا میرے پائی عبدالحفیظ صاحب شہباز دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ جنہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے اللہ سب دی بخشش فرما نبی دے حج چوز کوثر دا پانی نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد